السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے ہاں تسی سارے خیر و عافیت دے نال ہوو گے۔ اللہ تعالیٰ تمام نو اپنے حفظ و امان دے وچ رکھے، آمین ثم آمین۔ تو بھائیو، اج جمعۃ المبارک دا دن ہے۔ آقا کریم علیہ الصلوۃ والسلام دی ذات بابرکات تے کثرت نال درود و سلام پڑھن دا دن ہے۔ آپ علیہ السلام نے فرمایا کہ جمعۃ المبارک والے دن میرے تے زیادہ تو زیادہ درود شریف پڑھا کرو۔ آپ نے فرمایا تہاڈا درود میری بارگاہ دے وچ پیش کیتا جاندا ہے۔ تو نبی پاک علیہ السلام دے غلاموں، اللہ دی رحمت دے فرشتے حضور علیہ السلام دی بارگاہ دے وچ جڑا درود پہنچاندے نے، اللہ پاک نے اس فرشتے نو اتنی پاور اور طاقت عطا فرمائی ہے کہ درود پڑھن والا اس دے اور گنبد خضرا دے درمیان جتنی مرتبہ بھی بندہ مومن نبی پاک علیہ السلام دی ذات تے درود شریف پڑھے گا اتنے چکر لاوے گا۔ ایسا نہیں ہے کہ سارا دن دا درود اکٹھا کر کے فرشتہ شام دے وقت حضور دی بارگاہ دے وچ پیش کرے، نہیں۔ اتھوں یہ پتہ چلدا ہے کہ اللہ تعالیٰ نے فرشتے نو اتنی پاور عطا فرمائی ہے کہ درود پڑھن والے اور گنبد خضرا دے درمیان اگر کوئی 1000 مرتبہ درود پڑھدا ہے تو فرشتہ 1000 مرتبہ چکر لاوے گا۔ تو آپ علیہ السلام نے فرمایا تہاڈے درود و سلام میرے تے پہنچدے رہن گے۔ صحابہ کرام نے عرض کیتا، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، تہاڈے وصال شریف تو بعد بھی؟ آپ نے فرمایا زمین دے اتے اللہ تعالیٰ نے انبیاء دے اجسام نو حرام فرما چھڈا ہے۔ آپ نے فرمایا اللہ دا ہر نبی اپنی اپنی قبر دے وچ زندہ ہے، اس نو رزق عطا کیتا جاندا ہے۔ اللہ دے حضور دعا ہے اللہ تعالیٰ سانو اج دے مقدس دن دا صدقہ دنیا اور آخرت دیاں کامیابیاں عطا فرمائے، آمین بجاہ النبی الامین۔